13 رجب المرجب شریف دی رات تے مولا علی دی امی جان تے نبی پاک کٹھے طواف کعبہ کر رہے 1 2 3 چوتھے چکر دی باری آئی نا حبیب داور صلی اللہ علیہ وسلم نے دیکھا کہ چاچی دا رنگ سرخ ہو گئے تکلیف دے آثار نے میرے آقا نے فرمایا چاچی جی خیر ہے کیوں پریشان ہو عرض کر دیا سونے ہیں یہ لگ دا جی میں بچے دی ولادت دا ویلا آگیا نبی کریم نے فرمایا چاچی جی جلدی کرو تمام پورا کرو عرض کر دیا میں سونے لگ دا تمام پورا نہیں کیتا جانا حضور نے فرمایا چاچی جی گھر لگیاں جاؤ عرض کر دیا جو لگ دا گھر بھی نہیں جایا جانا اچانک کعبے دی دیوار پھٹ گئی نالی آواز آئی اپنے گھر نہیں جا سکتی آجا میرے گھر ہن مولا علی دی امی کعبے وچ مولا علی دی امی ہن کعبے وچ علی دی ولادت کعبے وچ بولو گے سبحان اللہ میں زیادہ دیر تھوڑی سا مخراشی نہیں کرنی میں جلدی جانا ہے میں نے سبحان اللہ کیا دے دو میرا اگلی محفل تک گزارا ہو جائے گا مولا علی ولادت کعبے پڑھی لکھے نوجوان بیٹھے ہو شریعت مصطفیٰ دا قاعدہ کلیہ قانون ضابطہ مسئلہ کہ عورت بچے نو جنم دے تے 40 دن تک حالت نفاس عورت پاک نہیں نماز نہ پڑھے قرآن مجید دی تلاوت نہ کرے قرآن مجید دی جلد نو ہاتھ نہ لگاوے طواف کعبہ نہ کرے کعبے دے پردے نو ہاتھ نہ لگاوے یارت عورت تے بچے نو جنم دے کے کعبے نو ہاتھ نہیں لا سکتی او کنہ کو پاک ہوئے گا جڑا پیدا ہی کعبے دے ویچ پیا ہوگا او کنہ کو پاک ہوئے گا پیدا ہی کعبے ویچ ہو رہے ہیں کعبہ مسجد من المسجد الحرام الى المسجد الاقصى علی پیدا بھی مسجد وچ ہوئے تے شہید بھی مسجد وچ ہوئے علی نے اپنے غلامہ نو دسیا کہ میرے پیار کرنے والے ہو تے علی والے ہو میں علی او دائیاں جڑا مسیح تے آوے جڑا بس مسیح تے ہی جاوے اتھے نہیں جانا سبحان اللہ کیونکہ علی دا تعلق اس جگہ نہ نہیں علی دا تعلق مسیح نہ لے علی آئے بھی مسیح تے گئے بھی مسیح تو سبحان اللہ پتہ لگیا علی والا مسجد چی جانا تسی بھی جایا کرو علی دا تعلق ہی مسجد نالے علی والا بھی ہوئے جڑا مسجد چ جاوے بے نوازی علی دا لگ رکھی ہے پڑھے لکھے نوجوانوں میرے نبی نے فرمایا کہ علی ہوئے النظر الى وجہ علی جن عبادہ فرمایا علی نو ویکھنا عبادت ہے تو جنہوں ویکھنا عبادت ہے وہ آپ کی نہیں کوئی عبادت کردہ ہوئے گا لہذا علی دا تعلق مسجد نالے مولا علی المرتضی شیر خدا دی امی جان 3 دن کعبے چ رہی اتھے میں فرید دا نقطہ عرض کرا اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا ذکر اللہ نے قرآن مجید وچ فرمایا کہ عیسیٰ علیہ السلام دی امی جان حضرت مریم بطول علیہ السلام بیت المقدس قبلہ اول دے اندر اعتکاف نہ حجرے چ بیٹھیاں اچانک آپ دے حجرے چ جبریل آ گیا بشریت دا لبادہ اوڑ کے مریم گھبرا گئیاں کہ میرے کمرے چ مرد کتھوں آ گیا تالا لگے جبریل نے پھونک لگائی حضرت جبریل دی پھونک نال حضرت عیسیٰ اپنی ماں دے شکم میں چاہ گیا ایک لمحے چ ماں دے شکم میں چاہے اگلے لمحے ولادت دا بیلا آ گیا تے تیسرے لمحے ولادت بھی ہو گئی سبحان اللہ جدو ولادت دا بیلا آیا تو حضرت مریم پریشان قبلے چ بیٹھی اللہ نے فرمایا مریم ذرا قبلے تو باہر آ یا اللہ کتھے جاواں بڑا قرآن بھائی بے مرشد نال میں کدے بولیا نہیں جدا مرشد علی ہو بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَحُزِّي إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطُ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا پروردگار نے فرمایا مریم او کھجور دی چھاویں آ جاؤ آ کے اپنے بچے نو جنم دے لے نوجوانوں کی دی محبت دی بات جدو عیسیٰ دی ولادت دا ویلا آیا ماں قبلے سے بیٹھی ہے آواز آئی بارے آ جاؤ بارے آ جاؤ بارے آ جاؤ جدو علی دی ولادت دا ویلا آیا ماں بار بیٹھی ہے آواز آئی اندر آ جا
عیسیٰ علیہ السلام دی مانو قبلے تو باہر بھیجا جا رہا ہے. میں ہر تقریر چ وضاحت ضرور کرنا کوئی یہ نہ سمجھے کہ آسی صاحبے تے مولا علی دی بے ادبی ہو گئی نا. حضرت عیسیٰ علیہ السلام دی کہ عیسیٰ دی مانو باہر بھیجا جا رہے تے علی دی مانو اندر بلایا جا رہے. یہ دا مطلب ہے علی دی شان کوئی عیسیٰ نالو زیادہ ہے. معاذ اللہ علیہ عزب اللہ بالکل نہیں. میں عظمت دا تقابل نہیں کر رہا کیونکہ عیسیٰ علیہ السلام نبی نے. سبحان اللہ. مولا علی جس بھی مقام تے نے مگر مولا علی صحابی رسول نے. پر یار نانا دوترے نو موڑے تے چک لوے تے دوترے دی شان کو نانے نال ودتے نہیں جاندے. نانا چک کے بھی نانا ہی رہندا ہے, دوترا اتے بہ کے بھی دوترا ہی رہندا ہے. سبحان اللہ. سبحان اللہ. تو میں عظمت دا تقابل نہیں کر رہا. اور غلامی مصطفیٰ دا اسی لئے کہ علی دی امی نو اندر بلایا جا رہا ہے. بس مولا علی دی امی 3 دن بعد جدو مولا علی نو گھر لے کے گئی نا تے حضور نو پیغام بھیجیا کہ اللہ بڑا سونا ویر دیتا کہ بیخ لو. حضور خرامہ آئے فرمائے لے آؤ چاچی جی میرا ویر میری گودی ہے. ماں نے علی نو نبی دی گودے چ رکھیا تے چھم چھم اتھرو. فرمایا چاچی جی اللہ پتر دے لو خوشیاں منا دے تسی کیوں رو دے. عرض کر دیا 3 دن گزرے بچہ دنیا تے آیا آنکھ نہیں کھول دا. میں پریشان ہوں خورے آنکھ کوئی نہیں کدھر نبینا تے نہیں. فرمایا لے آؤ چاچی جی میں چیک کراں. علی نبی دی گودے چاہے تھے علی آنکھ کھول کے ٹک ٹکی لگا کے جدو میرے نبی والے ویکھیا نا تے حضور فرما دے چاچی جی تسی کہندے ہو آنکھ کوئی نہیں آ ویکھو اے دے ورگی تے 2 جاگے چ آنکھ ہی کوئی نہیں. ایڈی سونی آنکھ. مولا علی ہن ٹک ٹکی لگا کے رخ مصطفیٰ ویکھی جا رہے تے ویکھی جا رہے. یار اسی لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے. علی دے ذوق عبادت تو صدقے نہ جاواں علی پیدا کعبے چوئے تے کعبے نو ویکھیا ہی نہیں. آکھیا تینوں بعد وچ ویکھاں گا پہلے تیرا کعبہ تے ویکھ لواں. کیونکہ تینوں ویکھیاں ایک حج ہوندا ہے تے اوتھے ویکھیاں لاکھ کروڑاں حجاں ہو. اوتھے تے ویکھیاں لاکھ کروڑاں ایتھے کعبہ ہے پر اوتھے کعبے دا کعبہ ہے. حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو. کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو. علی نے آکھیا کعبہ تینوں بعد ویکھاں گا پہلے تیرا کعبہ تے ویکھ لواں. ترجمہ کروا کے دیواں حضرت بابا بلے شاہ کو لوں. نہیں بولے پھر کدے کروا لواں گے. چلو حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرماتے ہیں پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا لوکی حج مکے نو جان دے میں مکھوے کعبے نو نہیں کعبے نو ویکھ کے دسیا لوگوں در مرشد دا خانہ کعبہ. حضرت بلال نے کعبے تے چڑھ کے اذان پڑھ کے تے اپنا رخ مصطفیٰ وال کر کے تے لوگوں نے دسیا لوگوں در مرشد دا خانہ کعبہ. تے حضرت صدیق اکبر نے نماز پڑھ دیاں انج کر کے مڑ کے نبی وال ویکھ کے دسیا در مرشد دا خانہ کعبہ. لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھاں تیرا. شیر خدا نبی وال ویکھی جا رہے. وڈے ہوئے تھے ایک دن حضور نے بٹھا کے فرما لیا آنکھ نہیں سا کھولدا. اور کیتی ویکھو نا جی کوئی ماں نو ویکھدا کوئی پیدا ہوئے تے پہلے باپ نو ویکھدا کوئی بہن بھائی انگ ساک یار سجن بیلی آنڈ گوانڈ والے نو ویکھدا. تے میں عرض کیتی سی کوئی ایک بچہ تے جاگے چ ہونا ہی چاہیے نا جدی اکھ کھلے تے مکھ نبی دا ہوئے. تے حضور فرمایا تو آنو کیوں میں پتہ لگیا میں آ گیا. تے مولا علی کو ہاس کے کہنے لگے سونے جدو کسے ماہی دی سکھ ہوئے نا جدو تانگ ہوئے کسے محبوب دی